حاجی اقبال شیخ صاحب کی فرمائش پہ ایک بہت ہی خوبصورت سرگی ڈڈا میں لو دیکھے جھمکاوے نہ اکھیں تے اکھیاں تو او ڈھر اٹاوے نہ اکھیں چمن دے سوا بچ خلل کوئی نہ پاوے کدائی باتلے چن لکاوے نہ اکھیں اج کالے جوڑے وچ ڈاڈھا بکھدا ودے شالا نظر نہ ونجے پیارا لگدا ودے جدا پڑ وچ گھمراں پیندے اردو میں انگلش میں کزن کہتے ہیں اور ہماری ہند کو سرائیکی زبان میں موسار اس کو موسیری کا میں نے لفظ دیا ہے تھوڑا سا توجہ کے ساتھ اج کالے جوڑے وچ ڈاڈھا بکھدا
सिरी बड़ा बता करे बड़ा बड़ा